تے تانوں عمل دی کتنی توفیق دیندا ہے بات اصل اے عمل دی جے اللہ اللہ جلسہ مک گیا ہے لوگ کرانوں چلے گئے نے ختم ہو جانا ہے پیاریا ایک گل یاد رکھی ساری رات جلسہ سنیا کوئی تے بندہ صبح تے فجر دی نماز نہ پڑھے اللہ دی قسم ہے جلسہ سننا فرض نہیں ہے نماز تیرے تے فرض ہے تقریر سننا فرض نہیں نماز تیرے تے فرض ہے لہذا توجہ نال بات سننا تھوڑی گفتگو کرا تاکہ نماز فجر دا وقت بھی تینوں مل جائے کچھ آرام دا ویلا بھی مل جائے میں دسنا چاہنا وا لیڈر کنوں کہندے نے میرے آقا دے دور دے بعد حضرت ابو بکر دا دور آیا نا اللہ اللہ آپ جدو خلیفہ بن گئے مسلمانہ حضرت ابو بکر صدیق کپڑے دا کاروبار کر دینے جناب والا اپنا کپڑا لے کے بازار دے اندر بیچن چلے گئے نے صحابہ کہنے لگے نے امیر المومنین تسی کپڑا پہ بیچ دے ہو تسی تے مسلمانہ دے گورنر بن گئے جے تسی تے لیڈر بن گئے جے تسی تے پرائم منسٹر بن گئے جے حضرت ابو بکر صدیق فرما دینے وے میں حکمران بنیا ہاں لیکن دے بیوی بچیاں دے پیٹ دی روزی تے کمانی پہنی ہے نہیں زندگی دا گزرتے کرنا پہنا ہے توجہ نال سن دے جانا نبی دے صحابہ کہنے لگے نے آپا ایویں کرنے ہاں ایک صحابہ نے اجلاس بلایا حضرت ابو بکر دا مہانہ وظیفہ مقرر کر دیتا ایتھے ذرا گل سنیا جے ایتھے جناب والا لیڈر جیڑا بھی ہوئے اللہ دی قسم ہے ایک نکے جے ہلکے دا بندہ چیئرمین کیوں نہ لگ جاوے اون دے تھلے جناب کروڑ روپے تو تھلے گڈیوں دے کول نہیں ہوندی حضرت ابو بکر دا وظیفہ مقرر ہو گیا مسلمانہ دے بیت المال دے وچوں جناب والا کچھ دن لگ گئے حضرت ابو بکر صدیق دے گھر دے اندر کوئی مٹھی چیز بنائی گئی حضرت ام رومان نے بنائی جب کوئی مٹھی چیز بنی تے حضرت ابو بکر صدیق گھر دے اندر گئے چلے نے انہاں نے بیوی نے پیش کی تھی آپ کھان لگے کہندے نے کتھوں آئے نے پیسے جڑی گھر دے اندر اج سویٹ ڈش بنی ہے ابو بیوی کہن لگی ہے جڑی تہاڈی تنخواہ وی میں اودے وچوں تھوڑا تھوڑا کر کے جوڑ دی رہی ہاں اج یہ چیز بنائی ہے تسی بھی کھا لو حضرت ابو بکر دی اکھیاں ڈل گئیاں کہن لگے نے کہندے نے ایک گل تے ٹھیک ہے لیکن اج دے بعد ابو بکر بیت المال دے وچوں مسلماناں دی تنخواہ جڑی میں لینا وا ڈیوٹی دی میں ادھی تنخواہ کٹا دیاں گا تاکہ میرے گھر دے اندر اس طرح عیش و عشرت نہ ہوئے اے پیاریا میٹھی چیز تے اسی گھر بنا لینے ہاں حضرت ابو بکر صدیق نے اونی تنخواہ کٹ کرا